نے آپ نے مخالفت شروع کر دیتی، مخالفت کرتے رہے، اتنی مخالفت کی تھی، بات بہت طویل ہے، اللہ دے قرآن ہر بندے نے اس گل کا پتہ ہے، اتنی مخالفت کی تھی کہ بار بار یوسف علیہ السلام دے بارے یعقوب علیہ السلام آندے سن کہ حضور اجازت دے اسی شکار تے جانا چاہنے ہاں، کدی باہر جانا چاہنے ہاں۔ آخرکار ایک دن حضرت یعقوب علیہ السلام نے ورغلاوے وچ آ گئے، آپ نے فرمایا ٹھیک ہے لے جاؤ نال، لیکن خیال رکھنا میرے بیٹے یوسف دا۔ انہوں نے کہا ابو جی اسی اپنے نال ود کے تیرے پتر یوسف دا دھیان رکھاں گے۔ چلے گئے سارے برا یاراں دے یاراں جنگلے پہنچے، انہوں دا مشن تے شکار آئی نہیں، انہوں دا یوسف علیہ السلام دے بارے غلط نظریہ سی، سارے کہنے لگے کہ اس نو قتل کر دیو تاکہ آج تو بعد ابے اور ساڈے نال زیادہ پیار کرن تے جدو فوت ہو جائے گا تو پھر گل ختم ہو جائے گی۔ بڑا بھائی کہنے لگا کہ قتل نہ کرو، بھاویں جویں بھی ہے تے ساڈا بھرا، بے شک ابے اور ادنا زیادہ پیار کر دیں، زیادہ محبت کر دیں، ہے تو ساڈا بھرا، قتل نہ کرو، چلو اتنا کر دیو کہ کسی کھوہ دے اندر سٹ دیو، ٹھیک ہے آپے وچ مٹ جائے گا، مک جائے گا، ختم ہو جائے گا، بھوکا پیاسا فوت ہو جائے گا ایک دن۔ انہوں نے کہا ٹھیک ہے، اس گل تے انہوں عمل کیتا، یوسف علیہ السلام نے پکڑیا، پکڑ کے تے کھوہ دے اندر پھینک دیتا۔ ہن نبی اے کھوے اس طرح نبی کھوہ دے اندر گرن لگے ہے، اللہ نے فرمایا جبریل میرا نبی کھوہ دے اندر بعد گرے تو پہلے اودیاں پیراں تھلے اپنے پر وچھا لے۔ میرے نبی دی حدیث بھی ہے، سرکار فرمایا جبریل نو اے جبریل کدی ساری طاقت دا اظہار کیتے سونے 4 جگہ تے ساری طاقت دا اظہار کیتا، انہاں وچ ایک جگہ ہو سی کہ جدوں یوسف نو براواں کھوہ سٹیا نا تے میں سدرۃ المنتہا تے سا، کتنی لمبی مسافر ہے، 1000 مہینہ گھوڑا تیز رفتار عربی گھوڑا یمنی گھوڑا دوڑے ایک آسمان کراس کر سکتا ہے 1000 مہینے تو بعد، پھر 1000 مہینے تو بعد دوسرا آسمان، پھر تیسرا چوتھا ساتواں، 7 دے 7 آسمان، پھر اگے جنت دوزخ، پھر سدرۃ المنتہا۔ او تو حضرت جبریل علیہ السلام نے سپیٹ لائی، اجے یوسف کھوہ دے وچ نہیں گریا، لیکن اک چپکن دی دیر اے اک انج ہوئی تے یوسف وچ، لیکن واہ میرے مولا تیریاں طاقتاں تو قربان، تبارک الذی بیدہ الملک وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ۔ کوئی امریکہ آندا ہے میں سپر پاور، روس آندا ہے میں، کوئی آندا میں سپر پاور، اللہ فرمایا سپر پاور ذات ہے تے صرف محمد دے خدا دی ذات ہے، ساریاں طاقتاں دی بادشاہ ذات تے میرے مولا دی ذات، اللہ وحدہ لا شریک دی ذات۔ جبریل آ گئے تھلے پر وچھا دیتے، یوسف نو سٹ نہیں لگن دیتے، تے نال ہاتھ جوڑ کے جبریل آندا ہے اے اللہ دے نبی اللہ فرما رہے ہے امتحان ہے تیرے تے امتحان ہے ذرا پکا رہی، تے امتحان نکا نہیں ہے، بڑا لمبا امتحان، 40 سالاں دا امتحان، اللہ اکبر، کتنے سالاں دا؟ 40 سال دا امتحان، اے نبی پکا رہی، لیکن اللہ دا وعدہ بھی سن لے، اے جڑے تین کھوے سٹن آئے نا 40 سالاں تک تے تیرے تے امتحان ہے، پھر انہاں تے آنا، جدو انہاں تے آنا ہے تے انہاں سوالی بن کے تیرا نوکر بن کے تیرے دروازے تے ہاتھ بن کے کھڑے ہونا، پھر انہاں تین کہنا ایک روٹی دے دے، پھر تیری مرضی دیویں یا نہ دیویں، حکومتاں تین عطا کر دیاں گے، بادشاہ تین عطا کر دیاں گے، مصر دا بادشاہ بنا دیاں گے اے یوسف، لیکن فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا، فرمایا سورہ لم نشرح دے اندر کہ تکلیف آئے گی پھر آسانی آئے گی۔ اگر ساڈے تے کوئی تکلیف آ جائے چھوٹی موٹی تو سانو ایڈی ٹینشن نہیں لینی چاہیے۔ میرے مصطفیٰ اعلان نبوت تو بعد 13 سال سخت تکلیف دے اندر گزارے، تسی اگر کتاباں پڑھو اور میں کئی میرے بیان میں کیتا ہے کہ 3 سال انہوں 13 سالاں چین دے گزرے کہ نبی پاک نے گھر دے اندر بند کر دیتا گیا، روٹی بھی کھان واسطے نہیں دیتی، درختاں دے پتے کھا کے سرکار نے 3 سال گزارا فرمایا اور پانی پی کے، ایک تکلیف تے آندی، لیکن پھر اللہ نے مقام کتنا دیتا، اپنی بارگاہ دی رسائی جڑی نہ اج تک کسی نے عطا کیتی نہ کسی نے عطا کرے گا، او رسائی رب نے کول بلا کے محمد کریم نو عطا فرما چھڈی۔ تو یہ تکلیف آندی، اس واسطے تکلیف تے پریشان ہے نہیں ہو، انہوں فیس کرو، آکھو اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ، مولا تکلیف دین والا بھی تو تے نجات دین والا بھی تو، تیری طرف آئی تے تیری طرف ہی واپس جانی، اس واسطے کرم فرما، اللہ کرم کر دیں۔ فرمایا کہ مصطفیٰ نے کوئی چیز بھی اللہ دی تقدیر نو بدل نہیں سکتی، لیکن دعا ایک ایسا ہتھیار ہے، فرمایا جب کوئی بندہ دلوں دعا کرتا ہے اللہ اپنی تقدیر نو بھی تبدیل فرما دینا۔ تو میرے مسلمان بھائیوں، یوسف کھوہ دے اندر تشریف فرمایا اللہ دا نبی، گل مختصر کرنا لمبی نہ ہو جائے چونکہ موضوع تربیت اولاد ہے، اور
یوسف علیہ السلام دی تربیت یعقوب علیہ السلام نے کی تھی. یوسف دی تربیت یعقوب نبی نے کی تھی. تے کدوں تو کی تھی؟ جدو جوان ہو گیا؟ نہیں، جدو گود چائے تو ادو تو تربیت شروع کی تھی. اولاد دی تربیت شروع ہی ماں تے باپ دی گود وچ ہوندی. اگر گود وچوں تربیت پہلے 10 سال نہیں ہوئے گی تو وڈے ہو کے جو مرضی پڑھا لو کدی اولاد تھوڑی قدر نہیں کرے گی، کیونکہ گھٹی وچ انہاں دے ادب نہیں رکھیا گیا، احترام نہیں رکھیا گیا. میں اس اگے حدیثاں میں بیان کراں گا. تو میرے مسلمان بھائیوں، مالک بن زکر آیا، اس نے حضرت خو دے کولوں لنگیا تے نظر پئی پانی پین واسطے قافلہ کو رکیا. تو انہیں کہا بھئی ویچ تے کوئی ہیرا معلوم ہوندا ہے، چمکدا پیا کوئی ہیرے دی طرح. تے نیڑے ہویا تو اسا کیا ہیرا نہیں، یہ تے بچہ ہے. آپ نے نکال لیا باہر. جدو نکالیا تے سواری تے سوار کیتا تے تھوڑی سواری اگے چلی تے حضرت یوسف جان بوجھ کے سواری تو پھر زمین تے گر گئے. بات قابل غور ہے. جدو یوسف علیہ السلام زمین تے گرے نا دوبارہ تے مالک بن زکر کہنے لگا بیٹا کی گل ہے، کیوں گر گیا جان بوجھ کے؟ آپ نے فرمایا اے ٹی بی نظر آ رہی؟ کہنے لگا جی آ رہی. فرمایا ٹی بی نہیں، یہ میری ماں دی قبر ہے. ماں دی محبت دی وجہ تو میں اپنے آپ نے زمین تے گرایا ہے تاکہ ماں دی قبر دا بوسہ لے لواں. پھر سواری اگے چل پئی. میرے مسلمان بھائی، یوسف علیہ السلام نو لے کے مصر دی گلی آ گئی. انہوں نے کی پتہ سی بیچارے ہن کہ کون ہے؟ انہوں نے بس خوبصورت بچہ سمجھیا. انہاں کیا ریٹ چنگا لگ جائے گا، غلام اینو بیچ دیو. لیکن جدو اتنے لے کے گئے، یہ رب دے اپنے رنگ نے ازماندہ ہے طرح طرح دے نال. ہن اے نبی، اے رسول، اے پیغمبر، چاہے تو انج اشارہ کرے تے جنت دا باغ ہاتھ چ آ جائے. دل کرتا تے ایک سیکنڈ وچ اتو اڈ کے تے اپنے والد یعقوب دے قدماں وچ پہنچ جاندے. لیکن اے مقام وکھانا مقصد نہیں سی، امتحان دینا مقصد سی. امتحان اور ہوندا ہے تے مقام. حضرت موسیٰ فرعون دی گود وچ بیٹھے، امتحان بھی سی مقام بھی سی. امتحان کدو ہے، مقام کیڑا کہ ماں نے جدو پتر جمیا تے دروازے تے دستک ہوئی تھوڑے گھر پتر پیدا ہویا؟ ماں نے آکھیا نہیں پیدا ہویا. انہاں کہا دروازہ کھول تلاشی دے. جدو اندر آن لگے تو ہن ماں سوچی پی گئی. اس کہ ہن کی کراں، فوج تے ٹک چڑھنا میرے پتر موسیٰ نو. تے ماں نے فوراً تندور وچ اگ جلدی پئی سی، چکیا موسیٰ نو تے اگ دے وچ سٹ دتا، تو انہوں بند کر دتا. وہ آئے انہوں اتو کہ تاکڑی ہٹائی تو اگ شولے پہ نکلن، پر موسیٰ انگاریاں نال اندر کھیل رہا سی. یہ مقام ہے موسیٰ دا. اللہ دا قرآن دس رہا، کوئی وارث شاہ یا بابے فری یا میاں محمد بخش دا کلام نہیں. اللہ دا قرآن میرے سامنے، 2 تفسیراں موجود نے. میرے مسلمان بھائی، پھر اللہ نے امتحان لیا. موسیٰ علیہ السلام چل دے. اللہ دا اپنا نظام ہے نا. اور جس بدبخت نے کیا سی نا میں نے ٹکڑے کرنا ہے، اللہ فرمایا تیری جوڑی ویچی اس جوان ہونا ہے. تو آنا میں نے قتل کرنا ہے، اسا تیری جوڑی ویچی تیرے گھر وچ جوان کرنا. صندوق دے اندر بہن نے پھینک دیتا تے بہن جڑی پچھے کھلو کے ویندی پئی بس صندوق ہن کدے جا رہا تے جویں صندوق تھلے اتنے ہوندا ہے بہن دا دل بھی تھلے اتنے ہونا شروع ہو جاتا. آخر کار وہ چلدا صندوق فرعون دے دروازے دے سامنے آیا. بی بی آسیہ پاک اللہ دی بھلیا سی بی بی، انہیں آکھیا کھولو صندوق. صندوق کھولیا، وچوں ویکھیا تے حضرت موسیٰ انج پہ چمکن جویں 14ویں رات دا چند پہ چمکدا ہوندا ہے، چند دن دا بچہ. انہیں کڈیا تے فرعون آکھیا یہی بچہ ہے جڑا میری حکومت ختم کرے گا. آسیہ آکھیا کوئی خدا دا خوف کر، کسی ایویں جم کے نہر سٹ چڑیا. کوئی اپنے پتر بھی نہر سٹدا ہے، کوئی اپنے پتر بھی پانی بھی سٹدا ہے. یہ ایویں کسی جم کے سٹ چڑیا اس واسطے یہ ہو نہیں، اس واسطے اپنے گھر رکھ لیا. ہو سکتا ہے تیری اکھن ٹھنڈک پہنچے جدو بڑا ہو جائے. پھر انہیں آکھیا چل ٹھیک ہے، بیوی دے ہتھوں مجبور ہو گیا. تھانوں پتہ تے ہے جڑی گل کوئی بھی نہ منا سکے وہ بیوی منا لیندی. ہن ہویا کی مسلمان بھائی، ایک دن موسیٰ علیہ السلام فرعون دے دربارے بیٹھے سن، آپ دی فرعون دی گود بیٹھے سن. فرعون بڑا ظالم سی تے انہیں اپنی داڑھی دے اندر نہ والاں دے اندر داڑھی رکھی سی. انہیں صرف داڑھی ویکھ کے دین نہیں سمجھ لینا کہ دے سارا دین ہے. دین اوتھے ہوئے گا جدے دل وچ محمد دا پیار موجود ہوئے گا. صرف داڑیاں ویکھ کے نہیں پریشان ہونا. ہیرے لٹکائے سن داڑھی دے اندر، ہیرے پروئے سن. موسیٰ علیہ السلام پہ کھیلن تے اللہ دی طرف حکم ہے موسیٰ تھوڑا جے نو دس دے کہ میں وہی ہوں. آپ نے کر کے ہاتھ بلند کیتا تو داڑھی نپ لی ہاتھ چھکی نہ زور نہ تے وال بھی تروڑ دیتے، تیرے بھی تروڑ دیتے. فرعون نے تلوار کڈی، فوراً آکھن لگا وہی بچہ ہے، انہیں میری داڑھی جھنجھوڑی ہے، یہ میں پتہ ہے وہی بچہ جڑا میری حکومت منجائے گا. بی بی آسیہ کہنے لگی کوئی خدا دا خوف کر، تو ایک چھوٹا بچہ چند دن دا انہوں کی پتہ، یہ سامنے تو ہیرا کر یہ وہ بھی نپ لے گی، یہ سامنے تو اگ دا انگارہ رکھ یہ بھی نپ لے گا. فرعون نے کہا پھر تجربہ کرو، اگر تینے ہیرا نپیا میں نے قتل کر دینا، اگر انہیں اگ نپ لی پھر قتل نہیں کراں گا.
ہوں فرعون نے آ کے ایک تھالی دے اندر، تھالی سمجھ پلیٹ دے اندر انگارا بھی رکھو تے نال وہ ہیرا بھی رکھ دیو، یہ دونوں رکھ کے موسیٰ دے سامنے کیتے۔ ہوں اللہ فرماندا ہے کہ موسیٰ دا دل یہ سی کہ میں ہیرا چاہنا ہے، پر رب نے جبریل نو آ کے جبریل جلدی کر، موسیٰ دا ہاتھ نپ کے نا ہیرے آل نہیں جان دینا، انگارا اینو آ چک لے۔ موسیٰ نے انگارا چکیا تو منہ میں رکھیا تو زبان سڑ گئی۔ یہ پہلے تو بچپن ایک دو دنوں کا سی، ادو اگ کھیلتا رہا، اج ایک انگاری اگ دی منہ میں رکھی تو اگ سڑ گئی۔ ایک ہی جواب اللہ دا قرآن دے رہا ہے، وہ مقام سی تے اے امتحان ہے، امتحان ہے، شانہ نہیں وکھائی دیاں۔ حسین پاک محمد دے موڈیاں تے کھیڑیا، اے حسین دا مقام سی، نیزے دیاں نوکاں تلے نماز پڑھی سو، اے امتحان حسین سی۔ میرے مسلمان بھائی غور طرف جملہ ہے، مصطفیٰ کریم عرش اعظم تے پہنچ گئے، مقام محمد سی تے مکے دیاں گلیاں میں پتھر جلے، اے امتحان محمد سی۔ طائف دیا بازاراں پتھر جلے، امتحان سی میرے مصطفیٰ دا۔ بہرحال میرے مسلمان بھائیو، موسیٰ علیہ السلام دا امتحان تے اللہ نے بڑا وڈا امتحان لیا۔ ہن یوسف علیہ السلام گلی دے اندر تے مالک ابن زکر کہنے لگا ہے کوئی جڑا اس نو خرید دے، کسی کوئی شے آندی، کسی ہیرے آندے، کسی جواہرات۔ ایک اماں ٹور پی اٹھی ہاتھے پکڑی تے جا کے انہیں کہا کدے چلی ہیں؟ کہنے لگی یوسف علیہ السلام نو خریدن چلی ہیں۔ انہاں کہ اماں کوئی خدا دا خوف کر، اوتے تے کروڑاں ارباں والے جواب دے گئے نا، ہیرے تے گل پہنچ گئی، لکھاں والی تے گیم ہی کوئی نہیں، تے تو اٹھی لے چلنی۔ اس کا کیا پتہ میں نے بھی ہے کہ میں یوسف نو خرید نہیں سکتی۔ آکھیا پھر جا کیوں رہی؟ آکھیا کل قیامت والا جب دن آئے گا نا تو اللہ فرمائے گا کتن یوسف دے خریدار، میرا نام ہی یوسف دے خریداراں میں آ جائے گا۔ اسی بھی تے نبی دا ذکر اس واسطے کرنے ہاں کہ ساڈا نام نبی دا ذکر مٹان والے وچ نہ آوے، گلی گلی ذکر کرنے والے وچ آوے۔ ساڈا کوئی دماغ خراب ہے، رات کنوں پیاری نہیں کہ میں سما، کدی اسی حافظ آباد، کدی سرگودے، کدی کراچی، کدی کدائیں پوری رات سفر دے اندر، اور بغیر کسی لالچ تو کوئی مکہ بھی نہ ہوئے، پھر بھی بندہ جا رہا ہے تو سمجھ لے اے نبی دے پیار دی وجہ تو جا رہا ہے، اے مصطفیٰ دی محبت دی وجہ تو جا رہا ہے۔ بہرحال میرے مسلمان بھائی بس ایش ذہن چیز رکھی کرو، درود پاک بھی پڑھو، اپنی اولاد دے سامنے دین بیان کرو، بچیاں دے سامنے اے ذہن رکھو کہ میرا نام ہی سرکار دے غلاماں چاہ جائے۔ پھر مالک بڑے لجپال نے، وہ اپنے نوکر دی کانڈ نہیں لگن دیں، وہ بڑے لجپال نے، بڑی مہربانی کرنے والے، وہ بس چھوٹی جی گل تو معافی عطا فرما دیں۔ ہن یوسف علیہ السلام آپ مالک کے جڑا مصر سی انہیں خرید لیا۔ خرید کے بعد بہت طویل ہے، یوسف علیہ السلام نے گھر کے اندر رکھ لیا، بیٹا بنا کے رکھ لیا۔ جدو آپ دی تھوڑی عمر بڑھی ہوئی، جوان ہو گئے آپ، تے ہون حضرت بی بی پاک زلیخا سلام اللہ علیہ آپ عاشق ہو گئیاں، تے دل کیتا سی کہ یوسف میرے طرف کھچا آوے، اور ارادے میں کوئی غلط فطور آ گیا۔ میرے مسلمان بھائی بیبیاں اور بھی سن، گل بڑی طویل ہے، میں قرآن دی تفسیر فجر دی نماز تے سارا واقعہ تھوڑے سامنے بالکل بیان کیتا جی میں اللہ دے قرآن نے بیان کیتا ہے۔ آخر کار ایک دن ایسا آیا کہ یوسف علیہ السلام نے بی بی زلیخا سب تو اگے والے کمرے دے اندر لے گئی، اور ارادہ سی کہ آج کوئی میں غلط کام اس بچے کو کراواں۔ مسلمان بھائی جدو تے پہنچے تے حضرت یعقوب علیہ السلام دی چہرہ مقدس سامنے ظاہر ہویا کمرے دے اندر، تے آپ نے فرمایا کہ چٹی چادر ہی داغ نہ لگن دیں، میں بھی نبی ہاں، میرا پیو بھی نبی تے تم ہی نبی، اسحاق بھی نبی تے یعقوب بھی نبی تے یوسف تم ہی نبی، اس واسطے اس نبوت علی چادر تے داغ نہ لگن دیں۔ آخیا ابو جی وعدہ نہیں داغ لگے گا۔ بی بی زلیخا نے کوششاں کیتیاں پر یوسف علیہ السلام باہر دوڑے، رب دی بارگاہ چاہ کے مولا اس امتحان چ کیویں کڈے گا؟ فرمایا اشارہ کرنا تیرا کام ہے، تالے بھی کھول جان گے، دروازے بھی کھول جان گے۔ باہر آ گئے، آخر کار چونکہ اس دا فطور سی، یوسف علیہ السلام نے جیل بند کروا دیتا۔ جدو جیل چاپ رہے 40 سال دا عرصہ لنگ گیا، پھر وہ بھی ٹائم آیا کہ یوسف علیہ السلام جیل دیاں باریاں وچوں جدو اپنے وطن نال منہ کر کے روندے سن تے آنسو بہاندے سن، جدو اس پاسے ہوا آنی تے یوسف علیہ السلام دی اکھاں وچ آنسو ہونے تے ہوا ویکھ کے رونا تے ہوا جل کے رونا، اس علاقے دا کوئی تاجر نظر آنا تے یوسف علیہ السلام نے آنسو بہانے۔ میرے مسلمان بھائی پھر اللہ نے امتحان کٹن دا پروگرام بنایا، امتحان ختم کرن دا پروگرام بنایا۔ حضرت یوسف علیہ السلام جیل دے اندر نے تے بادشاہ والی مصر نے خواب ویکھیا، اور گاہ والا جدو خواب نے ویکھیا تو ایک بندہ کہنے لگا کہ تیرے قید خانے دے ایک بندہ اس طرح دا ہے کہ جڑے اس خواب دی صحیح تعبیر دس سکتا ہے، انہیں کہنوں بلاؤ۔ یوسف علیہ السلام نے بلایا گیا، خواب دی آپ نے تعبیر دس دیتی۔ آپ جیل دے اندر تشریف فرما، کہنے لگا باہر آ جاؤ۔ آپ نے فرمایا انج باہر نہیں آنا،
اس طرح باہر نہیں آنا۔ کہنے لگا کس طرح آنا؟ فرمایا پہلے انہاں بیبیاں بلا جنہاں میرے تے الزام لگایا سی، ایتھے پہلے دسن کہ میں سچا سا یا وہ سچیاں سن، پھر میں باہر آواں گا۔ بیبیاں بلایا گیا، انہاں تسلیم کیتا کہ جھوٹیاں تے یوسف علیہ السلام سچے۔ میرے مسلمان بھائی ہن جڑا امتحان دا سلسلہ اللہ نے ختم کر دیتا، وزیر خوراک رب نے بنوا دیتا، اے دے کنان دے اندر رزق روٹی پانی ختم ہو گیا۔ جدو ختم ہویا تے برا آپ دے چلے بنیامین بھی نال سی، اوتے پہنچے حضرت یوسف علیہ السلام دے سامنے، تے جدو جا کے براواں نہیں کر کے ہاتھ نال ہاتھ ملایا نا تے خون نے سٹ ماری دوجے برا یوسف علیہ السلام نو۔ تے یوسف علیہ السلام فرمایا کیا یعقوب دے پتر تو نو تسی؟ کہنے لگے ہاں یعقوب دے پتر ہاں۔ فرمایا اچھا اچھا چلو ٹھیک ہے۔ او آپ نے اپنے خادمہ دی ڈیوٹی لگائی، ایک آکھیا جاندہ ہلا اسکات، یعنی کسی طریقے دے نال کوئی کام کرنا، ہیلا اسکات دے ذریعے وہ سارا معاملہ ٹوپے والا آپ نے فرمایا۔ پھر میرے مسلمان بھائی جدو براواں نے دسیا کہ اے یوسف تیرے باپ نو تیرے نال اتنی محبت، مسلمان بھائی یہ جملہ دل دی تختی تے لکھن والا ہے، ماں تے پتر دی بھی بڑی محبت ہے، لیکن قرآن آندا ہے کہ ماں نال بھی پتر نال زیادہ پیار پیو کرتا ہے۔ برا دی برا نال بڑی محبت، لیکن برا نال زیادہ محبت باپ کرتا ہے۔ بہن دی بھائی نال بڑی محبت، پر بہن نال بھی زیادہ برا نال پتر نال محبت باپ کرتا ہے۔ کائنات دے اندر بڑے بڑے عاشق تساں سنے، لیلا مجنون دے قصے سنے، ہیر رانجھے دے قصے سنے، قیس دے قصے سنے، پتہ نہیں سونی ماہیوال دے قصے کدے قصے سنے، لیکن من ایک بندہ اس طرح دا دکھا دیو جن نے 40 سال تک کسی نال انج محبت کیتی ہوئے تے رویا انج ہوئے ہوتی محبت دے اندر کہ اکھاں دا نور ہی چلا گیا ہوئے۔ آج تک نہ کوئی رویا نہ قیامت تک کوئی رو سکتا ہے۔ اے باپ دی محبت ہے جڑی پتر دی خاطر اتنا رویا کہ اکھاں دا نور بھی ختم ہو گیا۔ ہن بیٹا بھی عام بیٹا نہیں سی، لجپال پتر سی۔ تے جدو براواں نے دسیا کہ ابے ہوراں دی اکھاں دا نور ختم ہو گیا، آپ نے اپنی قمیض لے آندی، فرمایا اے لے جاؤ ابے ہوراں دی اکھاں تے سننا، فرتد بصیرہ، اکھاں تے سننا تھوڑا کم، یاتی بصیرہ، اللہ فوراً اکھاں واپس فرما دے گا، اکھاں دا نور اللہ عطا فرما دے گا۔ تو میرے مسلمان بھائی یہ ہے اولاد دی تربیت۔ اگر اس انداز دے نال اپنی اولاد دی تربیت کیتی جائے گی تو پھر 40 سالاں بعد بھی پتر قمیض گلے گا، او دی قمیض دا صدقہ اللہ باپ نو شفا عطا فرما دے گا۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والے ہو، میری ملت دے نوجوانوں میرے بزرگوں میں بات اگے بڑھانا چاہنا۔ دوستان گرامی بڑی عقیدت تے بڑی محبت دے نال اگلی گفتگو سماعت کرنا۔ دوستان گرامی قدر اسی حوالے